اچھا، استاد نا بہتا ہی پیار ہے، جیہڑی اوہناں دی دکان دیاں پیا بنانا ہے۔ مسلم بازار دے اک تاجر ساڈے نال نیں، اسیں اوہناں نال گل کرنے آں کہ تہاڈے تے کی بیت رہی اے۔ 2 دن توں مسلسل لگاتار بارش ہو رہی اے تے ایہناں دے کاروبار دی کی پوزیشن جا رہی اے۔ السلام علیکم جی۔ تہاڈے سامنے دیکھ لو، کل تے سارا دن بالکل اسیں دکاناں کھول ہی نہیں سکے کہ جنے کو بارش the system ہے سی تے خراب سی، تے اتوں واسا والے کہندے نیں جی کہ اسیں پانی دن رات محنت کر کے کڈھنے پئے آں۔ اج وی دیکھ لو، صبح دا تے آ کے دکان کھول کے بیٹھے آں، کوئی 1 روپے دی اساں جیہڑی ہے نا اپنی بالکل کوئی کسے قسم the income نہیں کیتی ہے، الٹے خرچے ہی پئے ساڈے ہوندے نیں۔ تے ایہہ ہی ساڈی ریکویسٹ ہے حکام بالا نوں کہ ایہناں نوں دیکھیا جائے، کم از کم مسلم بازار دے تاجراں نوں دیکھیا جائے، تاں کہ جیہڑا بازار دے وچ ساڈے سسٹم نیں ایہہ سارے کلیئر ہون تے اسیں اپنے بچیاں دے روزگار نوں جیہڑا نا مزید اگاں ٹور سکیے یا کوئی اس معاملے نوں ویکھ تک سکیے۔ تے دیکھ سکدے ہو، تہاڈے سامنے دکاناں ساریاں ٹوٹلی، فی الحال ساریاں ٹوٹل دکاناں جیہڑیاں نیں نا بند نیں۔ تے گزارش ہے ایہہ حکام بالا نوں کہ آ کے ویکھو تکو تے سارا نظام جیہڑا نا ساڈا ایہناں نوں کلیئر کرو جیہڑا نا۔